السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لیلا ایک بیمار تھا گئے سعودی تو ویڈیو بھیجی ہمیں میں کہ لیلا بیمار ہے، کیا کری جائے؟ دوا بھی تھا کہیں لا تھا دے دیں ترس ہندے بہت حد کریں زیادہ بلا ہوں فون کی تے آکھے سی ہی کو اندر چاوا غرفے دے اندر چاوا تے ہی کو دھما ہو سکدے بخار مٹھا تھی ونجے دوا لا تھا ہے دوا ہے بہت پرانا ہی واسطے نہیں سے لیندے بلی متا شدہ بیمار تھی ونجے زیادہ ایڈے دے پاس شدہ دا ہوں گاٹے چھوٹا جان لیلا تقریباً ہے عمر 2 مہینے ہے سی اللہ پاک خیر کرے تھا سعودی اج مال بہت بیمار تھیندا رہندے پاکستان اچ اللہ دی مہربانی اتھاں کنے اتنا بیماری کہنی لیکن اتھاں جڑی بیماری نا ہر ہفتے دے وچ 1-2 تاں مستقل بیمار ہوندن پیا اتھاں کنے اتھوں دے پتہ مال کو کیا اتھاں کنے کھویندے نے گھاہ سکا گھاہ کھویندے جویں سارے پاسے تازہ گھاہ ہوندے او اتھاں کنے اے نہیں کھویندے اتھاں کنے مہینے دا 3 مہینے دا 5 مہینے دا سال دا بھی ہوئے نا اے وہ چاند دن ہی کھویندے نے شدے کیویں نہ بیمار تھین تازہ گھاہ ہوئے تے کدے ہی نہ بیمار تھی سن کیا کرے جی اساں تے تھے مزدور لوگ جی میں سا کو حکم کرنے اساں ابشر کر چھڑنے ہیں